یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ثانی مولا علی دا زمانے ہوتے جے کوئی رب نے بنایا تو سانو وکھا ثانی مولا علی دا زمانے ہوتے جے کوئی رب نے بنایا تو سانو وکھا لکھائے ولی زمانے ہوتے لکھائے ولی زمانے ہوتے جے کوئی کعبے چ آیا تو سانو وکھا یا رسول اللہ میں اس واسطے مولا علی دا قصیدہ پڑھدا پیاں کیونکہ 13 رجب المرجب نو آپ دی ولادت پاس آ حدیث دا مفہوم علم دے شہر دا در ہے مولا علی تے ولایت دا گھر ہے مولا علی علم دے شہر دا در ہے مولا علی تے ولایت دا گھر ہے مولا علی تاج من کنت مولا دا حیدر سوا تاج من کنت مولا دا حیدر سوا جے آقا کہنو پوایا تو سانو وکھا ثانی مولا علی دا زمانے ہوتے جے کوئی رب نے بنایا تو سانو وکھا جھولا جیندا جبریل جھولیندا ہوئے حسنین کریمین دوبارے جھولا جیندا جبریل جھولیندا ہوئے جنو پوشاک خالق بھیجیندا ہوئے جھولا جیندا جبریل جھولیندا ہوئے جنو پوشاک خالق بھیجیندا ہوئے کہندے بچے آنو مور نبوت ہوتے یہ محمد بہائے تو سانو وکھا ثانی مولا علی دا زمانے ہوتے جے کوئی رب نے بنایا تو سانو وکھا پھر شیر قابل نال ٹھوکر دے خیبر ادا دے دائے اپنے قاتل شربت پلا دے دائے نال ٹھوکر دے خیبر ادا دے دائے اپنے قاتل شربت پلا دے دائے باجو حیدر دے کم
کر کے دکھائے تے سانو وکھا لکھائے ولی زمانے ہوتے جے کوئی کاغذ آئے تے سانو وکھا سن مولا علی دا زمانے ہوتے جے کوئی رب نے